اللہ اللہ میں قربان جاواں میرے رب نو بندے بلان دی لوڑ نہیں پیندی۔ حضرت ابراہیم علیہ السلام نے ایک گل تے کر دیتی، دل وچ فوری خیال آ گیا، اللہ دے پیارے خلیل گل کیڑی کر دیتی آ، تو تے اج تک مردے زندہ ہوندے ویکھے کوئی نہیں، کیویں ایڈا وڈا دعویٰ کر دیتا ہی۔ اس ویلے دل وچ خیال آیا، رب العالمین دی بارگاہ چرد کی تی، مولا رب ارنی کیف تحیی الموتا، عرض کی تی یا اللہ مینوں وکھا تو مردے زندہ کیویں کریں گا۔ اس ویلے رب نے جواب وچ فرمایا اولم تؤمن، کیا تیرا اس گل تے ایمان کوئی نہیں؟ عرض کی تی مولا میرا ایمان تے اس گل تے ہے وے، ولیکن لیطمئن قلبی، لیکن میں چاہنا وا میرے دل وچ سکون آ جائے، میرے دل وچ امن آ جائے، میرے دل وچ چین آ جائے۔ اللہ اکبر کبیرہ، میں قربان جاواں۔ حضرت تیسری بات سن، حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اللہ دے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم علیہ السلام، اللہ نے آپ نو فرمایا واتخذ اللہ، قرآن سن کے اچھا بول دے سبحان اللہ، رب العالمین نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، کائنات رہنے والے ہو، ابراہیم علیہ السلام تو پہلے آن والے جن رسول، جتنے نبی، جتنے انسان کائنات تے آ چکے، اللہ نے سارے انو اعلان کر کے دسیا کائنات رہنے والے ہو، اللہ نے ابراہیم علیہ السلام نو اپنا خلیل بنایا ہے، اپنا خلیل بنایا ہے۔ کدے وقت ملیا تے دساں گا خلیل کون ہوندا ہے، پھر حبیب کون ہوندا ہے، دوواں ہستیاں دا فرق انشاءاللہ بیان ہی ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، رب العالمین نے فرمایا کائنات رہنے والے ہو، اللہ نے ابراہیم علیہ السلام نو خلیل بنایا ہے۔ ان خلیل دا معنی کی ہے، ایک ہوندا ہے کلا دوست، یار، بیلی، ایک ہوندا ہے جگری یار، گہرا دوست، گہرے پیار والا، گہری محبت والا۔ رب العالمین نے واتخذ اللہ ابراہیم خلیل نہیں فرمایا، بلکہ فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، فرمایا اے جڑی تنوین آ رہی ہے خلیلا دے اتے تنوین آ رہی ہے، یہ دس دی پئیے اللہ نے ابراہیم علیہ السلام نو صرف اپنا دوست نہیں بنایا، اپنا بیلی نہیں بنایا، بلکہ ابراہیم علیہ السلام نو اللہ نے اپنا گہرا یار بنایا ہے، اپنا گہرا دوست بنایا ہے، گہرا دوست بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایک گل جدو سنی ملک الموت حضرت اسرائیل علیہ السلام نے رب العالمین دی بارگاہ چرد کی تھی، مولا میں ایک گل دی تیرے کولو اجازت منگنا چاہنا وا۔ ہاں بھئی فرشتیاں بول کی منگنا ہی؟ عرض کرتا ہے مولا آج تک میں زمین تے جان دا ارادہ نہیں کیتا تیرے حکم تو بغیر، لیکن آج میں چاہنا وا میں تیرے ابراہیم دی زیارت کر کے آواں، میں تیرے ابراہیم دی زیارت کر کے ابراہیم علیہ السلام دے بارے جدوں فرشتے دی خواہش اللہ دی ذات نے سنی نا جی، رب کریم نے فرمایا پتر ہے پکھا چلا دے، اے بھی چلا دے، اے بھی چلا دے، ایک ہے چلا۔ جدوں اللہ دی ذات نے فرشتے دی ایک خواہش ایک گل سنی نا، اللہ پاک دی ذات نے مسکرا کے فرمایا بھی تو ابراہیم نو ملن کیوں جان،
کی وجہ ملن کیوں جانا ہی؟ تے فرشتہ کہنے لگا یا اللہ آپے تو فرمایا میں ابراہیم نو خلیل بنایا، میں ابراہیم نو خلیل بنایا، گہرا دوست بنایا، تے میرا دل کیتا ہے کہ میں جا کے ابراہیم علیہ السلام نو اس گال دی خوشخبری سنا کے آواں۔ رب العالمین نے فرمایا ٹھیک ہے میرے فرشتے جا ٹر جا۔ اللہ دے خلیل والے حضرت ملک الموت آ گئے، جدوں آپ دے گھر آئے نے اگوں انداز کی یہ دروازہ بند ہے، فرشتہ گھر آ گیا۔ اللہ دے خلیل دی عادت سی جدوں بھی گھروں باہر جانا ہے دروازہ اچھی طرح بند کر کے جانا ہے، بڑا گھٹ نپ کے دروازہ بند کر کے جانا ہے۔ اتھوں پتہ چلیا جدوں بھی بندہ گھروں نکلے دروازہ چنگی طرح بند کر کے جاوے۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام اچھے طریقے دے نال دروازہ بند کر کے گئے سن۔ فرشتہ ملک الموت آیا لیکن ویکھیا کی نا پتر دروازہ نہ کھول، ویکھیا کی اللہ دے خلیل گھر ہے ہی کوئی نہیں، ہے ہی کوئی نہیں۔ اللہ دے خلیل جدوں باہروں گھر آئے دروازہ کھول کے ویکھیا اگو ایک عجیب انسانی شکل اندر چیز آئی ہوئی ہے، انسانی شکل چ فرشتہ آیا ہویا ہے۔ اللہ دے خلیل نو بڑا ہی دکھ لگیا، بڑا ہی وٹ لگیا۔ آپ نے پوچھیا من انتا کون ہے؟ بولو گے زبان بھئی میں تینوں جاندہ نہیں، میں تینوں پہچاندہ نہیں، تے کون ہے تو؟ میری اجازت تو بغیر میرے گھر آن والا کون ہے تو؟ حضرت ملک الموت اسرائیل علیہ السلام نے جدوں ایک گل سنی تے جملہ کی بولیا؟ حضرت اسرائیل علیہ السلام عرض کر دینے اللہ دے پیارے خلیل واقعی میں تیرے کولوں اجازت نہیں منگی، پر یاد رکھ لیں جڑی گل تو پیا کرنا ہے بھی صحیح پیا کرنا ہے، بھی تو میرے کولوں اجازت کیوں نہیں منگی؟ ایک گل تیری بھی سچی ہے۔ جدو فرشتہ بولیا اللہ دا نبی سمجھ گیا آن والا کوئی عام نہیں، یہ تا حضرت اسرائیل ملک الموت۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام حضرت اسرائیل نو ویکھ کے مسکران لگ پے۔ اے او فرشتہ جنوں ویکھ کے بڑے بڑیاں دے پسینے چھٹ جاندے نے، جنہاں نو بڑے نمازاں تے مان، جنہاں نو بڑیاں تہجداں دے ایمان، جنہاں نو بڑا جناب اپنیاں عبادتاں تے ایمان، انہاں ساریاں دے پسینے چھٹ جاندے نے۔ لیکن اللہ دا خلیل ویکھ کے گل سن کے سیان کے مسکران لگ پے۔ پتہ چلیا او جڑا اللہ دا پیارا ہوندا ہے او ملک الموت تو ڈردا نہیں بلکہ ویکھ کے خوش ہو جاندا ہے۔ نبی پاک علیہ السلام کو پوچھا گیا نا یا رسول اللہ، امام سیوطی شرح صدور حدیث لکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ کیویں لگے مرن والا مومن مردا پیا؟ پتہ کیویں لگے مرن والا مومن مردا پیا یا بے ایمان مردا پیا؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جواب ارشاد فرمایا جے ویکھو نا کہ متھے تے پسینہ آ گیا ہے، متھے تے پسینہ آ گیا ہے تے روح خوش ہو گئی ہے، چہرہ خوش ہو گیا ہے، سمجھ لیا جے جان والا بندہ مومن پیا مردا ہے، مرنا والا بندہ مومن ہو کے مردا پیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت اسرائیل علیہ السلام گل بات ہو رہی ہے، اللہ دے پیارے خلیل علیہ السلام نے فرمایا پھر آج کدے آئے ہو؟ میرے گھر کیویں آون ہویا؟ ملک الموت حضرت سیدنا اسرائیل علیہ السلام عرض کر دینے اللہ دے پیارے خلیل باتیں وے آج میں تواڈے واسطے خوشخبری لے کے آیا ہاں۔ اللہ دے خلیل نے پوچھیا بول کیڑی خوشخبری لے کے آیا ہے؟ اللہ دے خلیل دی بارگاہ عرض کر دینے اے رب خلیل، اے میرے رب دے خلیل پیارے دوست گہرے یار حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ نے تانوں اپنا خلیل بنا لے آئے، تو
तुहानू अपना दोस्त बना लिया है, अपना खलील बना लिया है। अल्लाह अकबर कबीरा। मियाँ साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने चंगी मंदी, एक बारी और बोलो सुभान अल्लाह भाई, चंगी मंदी ए सजना कोलों ते हो जांदी सौ वारी, ए यार यारां दा ओए गिला नहीं ओ कर दे, हुंदी असल प्रीत जिन्हां दी। बंदा होवे भी यार, होवे भी बेली, होवे भी दोस्त, फिर यार दा गिला करे ते सुने हो ही नहीं सकदा। एदा मतलब है यारी विच फर्क है, दोस्ती विच फर्क है। ये तां यारी दोस्ती है, लेकिन जिन्हों अल्लाह ने अपना खलील बनाया, गहरा दोस्त बनाया, ओदी दोस्ती में तेरे सामने पेश प्या करना वा। अल्लाह दे खलील अलैहिस्सलाम ने फरमाया फरिश्तियां किधर आए हैं? कहन लगा अल्लाह ने तुहानू गहरा दोस्त बनाया है, मैं तुहानू खुशखबरी देन वास्ते आया वा। रब दे खलील अलैहिस्सलाम ने फरमाया मैनू किवें पता चलेगा? रब ने जो मैनू अपना गहरा यार बनाया है, ਇਹਦਾ मतलब है जिथे प्यार वध जाए ना, मुहब्बत वध जाए, दोस्ती गहरी हो जाए, फिर दोस्त दोस्त नू अजमा भी लेंदे ने। दोस्त दोस्त नू अजमा भी, हालांकि यार नबी है, जद्दुल अंबिया है, लेकिन इसके बावजूद पे कहते ने मैनू पता किवें लगेगा। अल्लाह अकबर कबीरा। हजरत इजराइल अलैहिस्सलाम कहन लगे अल्लाह दे प्यारे खलील, दो बातां, दो निशानियां ने, दो अलामतां ने। केड़ियां केड़ियां? हजरत इजराइल अलैहिस्सलाम कहन लगे पहली निशानी ये वे अल्लाह दे प्यारे खलील, जो तुसी दुआ रब कोलों मंगोगे अल्लाह तुहाडी दुआ नू कबूल फरमा लेगा। एक निशानी ये वे ते दूजी निशानी ये वे जदों तुसी रब नू आखोगे या अल्लाह ऐ मुर्दा जिंदा करके विखा दे, फौरी तौर ते रब उस मुर्दे नू जिंदा कर देवेगा। अल्लाह दे खलील अलैहिस्सलाम ने अजमान दी खातर उस वेले रब दी बारगाह च अर्ज़ कीती, मौला तू जो है मेरे वल्ले आदा फरिश्ता भेजी आए, ये पैगाम लैके आया, खुशखबरी लैके आया है, दुआवां मंगेगा कबूल होंदियां जान गियां, मुर्दियां दे जिंदा होने दे बारे सवाल करेगा, तैनू मुर्दे जिंदा होंदे विखा दियांगे। किवें मुर्दे जिंदा होंदे ने? उस वेले इब्राहिम अलैहिस्सलाम अर्ज़ कीती, रब्बे अरनी कैफ तुह्यिल मौता, मुड़ वखा किवें जिंदा करेंगे? जे मैनू गहरा यार बनाया ही ते वखा फिर किवें जिंदा करेंगे? लो जी हुण उधरों भी दोस्ती, इधरों भी दोस्ती, उधरों आदरी अजमैश होने लगी भी किवें तू मैनू अपना गहरा यार बनाया, किवें तू मैनू अपना गहरा दोस्त बनाया। ते रब्बुल आलमीन ने फरमाया प्यारे खलील जी मौला हुक्म फरमाया फिर चार परिंदे ले लै। की कर? चार परिंदे ले लै, एक कौवा ले लै, एक मुर्गा ले लै, एक कबूतर ले लै। किन्ने हो गए? हाँ बच्चा बड़ा को हाजर दिमाग इथों बोलिया जिन्हें कही तीन। क्या बात है? एक कबूतर ले लै, एक मुर्ग ले लै, एक कौवा ले लै, एक पहला पावन वाला मोर ले लै। ये चार परिंदे ले लै। सूफिया को पूछिए चार परिंदे क्यों इंतखाब होया? जुमला बड़ा ज़हन में रखने वाला है। सूफिया ने तशरीह की थी, औलियाए कामिलीन अल्लाह दे प्यारे बंदियां ने इन्हां चौं परिंदियां दे बारे की फरमाया? ये चार परिंदियां दा इंतखाब क्यों होया? कान भी बड़ा गरूर है, मैं बड़ा उड़ना वा ते छोटे छोटे बच्चों के हथों भी खो लेना वा। इनू दो चीज़ां ते बड़ा गरूर, एक
लालच करना वा बच्चियां हाथों भी चीज खो लेना वा दूजा उड़दा बड़ा वा हुण मुर्ग की है जिन्हों अपने जनाब अपने आप ते बड़ा मान है कहन लगा मैं बड़ियां अजाना देना वा मैं बड़ा मुत्तकी ते परहेजगार हाँ अल्लाह अकबर कबीरा सूफिया फरमाते ने जिथे मुत्तकी ते परहेजगार है उथे बद अमल भी है मुर्गा बद अमल भी है समझ गया जे ना इनू बड़ा घुमंड सी अच्छा जी या अल्लाह तीसरा परिंदा फरमाया कबूतर है ये कहंदा काले कावा खो जा तू कहना मैनू बड़ी उड़ान आंदी मैं बड़ा उड़ना वा पर मैं ते ओ परिंदा वा जदों मैं उड़ना वा थले आउण दा इरादा ही नहीं करदा इन्हें भी तकबर किया गरूर किया कबूतरां वाले बाबे अज बड़े खुश होणगे वाह वाह कबूतरां दी भी तारीफ मिंबरे रसूल ते हो रही है पर मेरे नबी ने कबूतर उड़ावन तो मना किया ही हजूर ने मना किया कबूतर उड़ाना कुत्ते लड़ाना टगे भजाना सरकार ने फरमाया जानवरां नूं तकलीफ देनी है ये भी अल्लाह दी मखलूक है ते तकलीफ देना हराम है मैं वैसे बड़ा हैरान होना कदे कदे मेरा भी एक बेली कबूतरबाज है साढ़े पिंड दा वो कदे मुलाकात होवे ना तो कबूतर नूं बादाम खवा रहा होंदा तरह तरह दी खुराकां इवें मुर्गियां वाला दा हाल है सारियां खुराकां मुर्गियां नूं ते कबूतरां नूं ते मैं आख्या बच्चे औलाद जिन्हां दी परवरिश दा अल्लाह रसूल ने हुक्म दिता एक दिन भैन मेरी कहन लगी भाई जान इनू आखो जिन्ने बादाम कबूतर नूं खवांदा उदों अद्धे पुत्तर नूं भी खवा दे वेखो ये हालात ने साडे मुसलमानां दे बात लंबी ना हो जाए कबूतर कहन लगा मेरी बड़ी लंबी उड़ान है मैं जिन्ना चाहवा उड़ लेना वा हुण वारी मोर दी आ गई मोर आखिया मेरे जिहा सोना ते रब ने जानवर बनाया ही कोई नहीं मैं बड़ा सोना वा बड़ा खूबसूरत तकबर किया गरूर किया पहली सजा रब ने दी जा तेरे पैर ही खराब हो गए किताबां चाहता है जदों मोर बाकी वजूद नूं वेंदा बड़ा खुश हुंदा राजी हुंदा है अपने पैरां नूं वेंदा उस वेले रोन लग पैंदा है किसी ने पूछया मोर सांप रोंदे क्यों हो आखे या अल्लाह जे तू इन्ना ही सोना बनाया है पैर भी मेरे सोने बना देंदे ते तेरी कुदरत विच केड़ी कमी सी तेरे खजानियां विच केड़ी कमी है रब्बुल आलमीन ने फरमाया जेड़ा बंदा गरूर करेगा जेड़ा बंदा तकब्बुर करेगा ओनू इवें ही मारांगा सूफिया फरमाते ने अल्लाह ने चार परिंदियां दा हुक्म तां दिता इब्राहिम ये चार परिंदे लै बड़ा गरूर करते हैं बड़ा मान करते हैं अपने आप ते इन्हां नूं बड़ा भरोसा है अल्लाह अकबर कबीरा चार लै ला इब्राहिम खलील अलैहिस्सलाम ने चार परिंदे लै लै चौवां परिंदियां दा गोश्त बनाया ताकि कीमा बना लिया रब्बुल आलमीन ने फरमाया मिक्स कर दे जदों मिक्स कर लिया अल्लाह ने फरमाया इन्हां चौं परिंदियां दा इकट्ठा गोश्त थोड़ा थोड़ा लैके चार पहाड़ां ते रख दे या अल्लाह मैं चौं पहाड़ां ते रख लिया रब्बुल आलमीन ने फरमाया तुम्मा दुहुन्ना यातीनका सय्या हुण दे आवाज या अल्लाह इन्हां दी रूह निकल गई इन्हां दी रूह निकल गई और किताबां लिखन दी आए ते बड़े बड़े लिख गए हजरत अवैस करनी रदी अल्लाह तआला अन्हु आशिक़े मुस्तफा उन्हां दे बारे लिखिया हदियतुल महदी अरबी किताब जड़ी लिखन वाला मौलवी वहीदुज़्ज़मान साडा नहीं
انہیں آکھیا حضرت اویس کرنی نے یمن دے ٹبیاں تے کھلو کی حضرت عمر نو پکاریا سی تے کتاب وچ لفظ نے یا عمرہ ہو لوکی تے یا رسول اللہ کہیے تے شرک دا فتویٰ لاندے نے انہاں کیا اویس کرنی نے یا عمر آکھیا تے کون ہے اویس کرنی آدم چشتی کہندے نے جدوں میدان ازل دا لگے بھئی جدوں میدان ازل دا لگے لوکی چوراں وانگی سدھائے کسے نے لٹی علم دی دولت کسے ہاسے چولی پائے اور کسے نے پہنیا فقر دا چولا تے کوئی پیر فقیر بنے آئے آزم ویکھ مقدر ساڈا اوہ اسی عشق خرید لیا یا عمر اللہ نے فرمایا پیارے خلیل سمت او ہنائی انہوں پکار آواز دیں یا اللہ رو نکل گئی بوٹیاں بوٹیاں ہو گئیاں حتیٰ کہ قیمہ بن گیا تو آکھیا مکس کر لے میں مکس کیتا پھر تو آکھیا پہاڑاں تے آپ رکھ دے یا اللہ انہاں پرندیاں نو کی پتا کندی بوٹی کتھے پئی ہے کندی بوٹی پرندے ڈاڑے سیانے جی کیڑے جانور دی بوٹی کتے پئیے مرغے دی بوٹی کتے مور دی بوٹی کتے کبوتر دی بوٹی کتے کوے دی بوٹی کتے رب العالمین نے فرمایا تو آکھیا میں مردے زندہ ہونے ویکھنا چاہنا وا ہاں یا اللہ کیا فرمایا تیرا کام میں آواز دے تیرا کام میں آواز دے تیرا کام میں آواز دینا بوٹیاں آپے ملن گیاں کوے دیاں بوٹیاں کوے دے نال ملن گیاں وجود بن جائے گا مور دیاں بوٹیاں مور نال ملن گیاں وجود بن جائے گا اللہ اکبر کبوتر دیاں بوٹیاں کبوتر نال ملن گیاں جناب وجود بن جائے گا مرغے دیاں بوٹیاں مرغے نال ملن گیاں وجود بن جائے گا ان حکم ربی حضرت ابراہیم علیہ السلام نے دیتی آواز تفسیر بغوی پڑھنا چاہنا مفسرین فرماندے نے حضرت ابراہیم خلیل علیہ السلام بولے اللہ دے پیارے خلیل علیہ السلام نے فرمایا ان پنجابی ویچی سن لو اے مورا میرے کولے آ جاؤ میرے کولے آتے مور پورا بن گیا کوئی بوٹی اتھوں ڈی کوئی اتھوں کوئی اتھوں کوئی اتھوں جناب مور تیار ہو گیا مور کول آ گیا پھر مرغے نو آواز ماری میں بڑا حیران ہویا یہ سارا کچھ ہو گیا پھر بھی اللہ دے نبی دی آواز سن دے پہنے ابو داؤد شریف پڑھ میرے نبی نے فرمایا ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق میرے نبی نے لب کھولے
حضور نے فرمایا کائنات والیو اللہ نے نبیاں دا جسم کھانا زمین تے حرام کر دیتا ہے اللہ دا نبی زندہ ہوندا ہے اللہ دے نبی نو قبر وچ بھی رزق دیتا جاندا ہے حدیث سیاستاں دی توڑ کوئی نہیں پھر سوچو غور کرو جے مرے ہوئے مرغ وہ جڑے ہتھاں نال ذبح کیتے نے اونا دی روح نکلن تو بعد اونا نو آواز دینا اے ابراہیم دی سنت ہے عقیدہ سمجھو عقیدہ اونا نو آواز دینا ابراہیم خلیل دی سنت ہے تے حکم ربی ہے تے جیڑا آکھے یا رسول اللہ انظر حالنا پنجابی ترجمہ دساں یا اللہ ساڑھا حال یا رسول اللہ ساڑھا حال تو ویکھو یا حبیب اللہ اسما قالانا سونے ساڑھی گال تو سنو اننی فی بحر ہم میں مغرقن سونے آسی تے غمان دے سمندر وچ گوتے پہ کھانے تو پھر خوز یادی سہلا ناش کالانا سونیا ساڑھا ہاتھ پکڑو سانو کنارے لاؤ تو آڑے واسطے مشکل ہے ہی کوئی نہیں اللہ اکبر بدانگی جلیا قدر نبی دا او کی جان کی جانن قدر نبی دا قدر نبی دا او کی جان دنیا دار کمینے قدر نبی دا اے جانن والے اتا سونگے بچ مدینے اوے قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا ابھی اوے قدر نبی دا میرا اللہ جانے یا جانے اصحابی دے پرندیاں آواز ان جو میں تھے روک کے پڑھا نا حضرت غوث پاک دی کرامت اے جدوں علماء انبیاء دے وارث نے اے علماء دی شان ہے تے جڑا عالم دین بھی ہوئے تے پھر اللہ دا ولی بھی ہوئے اسی سمجھنیاں جنہ گال وچ کو 70 کو تسبیح پایا ہوئے کھڑے وہ ولی ہوندا ہے نہ نیتی نہ قضا کیتی اسی سمجھنے شاید جندے کو قلعہ دور کھڑیاں بدبو آندی ہوئے او ولی ہوندہ ہے اور نہیں بھائیا ولی ہوندہ ہے جندے کو نبی پاک دی سنت دی خوشبو آندی ہو میں 2 نمبر پیران دی گالے پہ کرنا 2 نمبر یہ نماز خوشبو ہے روزہ خوشبو ہے میرے آقا دی سنت عمل کرنا خوشبو ہے ایمیں تو نہیں حضور نے فرمایا ولی دی پہچان کرنی ہوئے جدو دا چہرہ ویکھو جے تو انو چہرہ ویندیاں رب یاد آ جائے پھر ولی سرکار کائنات علیہ السلام دے غلاموں میرے غوث نے کیویں بیڑا تاریا 12 سالہ بعد تے مورے قرآن دی جویں ابراہیم علیہ السلام دے رب نے وہ 4 پرندیاں نو زندہ کیتا ہے نا اس رب نو ہی ریکویسٹ کیتی غوث پاک سرکار نے تے مائی ہاتھ جوڑ کے کہندی سن فریاد پیراں دیاں پیراں سنی کنے کر کے وہ پیڑا اڑیا
وچی کپراں دے وہ جتھے مچھ نہیں بیندے ڈاری کے غوث جیلانی محبوب سبحانی تے میری خبر لے او چٹ کرے کے اچھا بول سبحان اللہ، ایک باری اور بول سبحان اللہ۔ غوث جیلانی محبوب سبحانی میری خبر لے او چٹ کرے کے وہ پیر جنان دے اے میرا کامل باہو میرا ہونے وہ تا کدی لگ دے اے تر کے ہو۔ ابراہیم علیہ السلام فرمایا رب نے پرندیاں نو آواز دے اے او فیض ابراہیم علیہ السلام سی حضرت غوث پاک سرکار دے کول بیڑی رب نہیں تاری ہے پر دعا غوث دی نال تاری ہے۔ لے یارویں والے دانا تے ڈوبی ہوئی تر جائے لیلا یارویں والے دانا تے ڈوبی ہوئی جی لیلا یارویں والے دانا تے ڈوبی ہوئی پھڑ غوث پاک دا دامن ڈوبی ہوئی تر جائے گی لیلا یارویں والے دانا تے ڈوبی ہوئی بھائی لیلا یارویں والے دانا تے ڈوبی ہوئی۔ اللہ اکبر کبیرہ۔ یہ مکمل کلام پھر کسے ویلے پڑھاں گے کہ لکھیا والا کن ہے ججل ویچونا دے بڑے مرید بیٹھے زلفی نگینہ سرکار رحمت اللہ علیہ تے کس پس منظر ویچ لکھی ہے کہ انشاءاللہ زندگی رہی تے محرم تو بعد جو سفر شانے اولیاء پڑھاں گا نا پھر انشاءاللہ انہا پس منظر دساں گا کہ انہا کل کیویں لوگ آئے تو کیویں سوال و جواب ہوئے تو پھر کی ہویا۔ اللہ تعالیٰ میری تواری حاضری اپنی بارگاہ قبول فرمائے۔